مکئی تہانوں وکھائینے آں جی۔ 1429 بی لایا، مکئی دا قد کاٹھ وکھاؤ جی اپروں۔ کسے طرفوں خوراک بالکل پوری اے، کوئی گھاٹا نہیں خوراک دا۔ ہن تہانوں اس 1429 بی دی نا میں چھلیاں وکھائینا۔ آؤ جی، بسم اللہ جی۔ آ چھلی ویہندے پئے او۔ آ اتوں کوئی کوئی لے لینے، اگاں آؤ جی۔ آ ویکھ لو جی، ہور اگاں آ جاؤ جی۔ آ ایدے مڑ، ایدے آ جاؤ جی۔ آ کنجی، ایتھوں آ جاؤ جی۔ آ ویکھ لو۔ ایہہ اگاں توں باقی تے گلاں کرساں نا بعد وچ۔ جیہڑے کسان بھرا او، ایہہ 1429 والے دے منہ تے مارو نا، ایہہ تاں اگاں توں نہ ورتن۔ پہلی گل تے ایہہ کرن جی، ایڈا دھوکا ہے، ایڈا فریب ہے، ایہہ تاں نہ ورتو۔ مڑ او بعد دی گل کرساں گئے ہوراں دے نال، 1429 تے کوئی بندہ سندا پیا، بے شک ساڈے نال گل کر لوے۔ ایتھے ساڈے کول 40-45 کلہ کھڑوتا ہے۔ ایہہ تاں بناون لگے آں تے بیڑا ٹھلیا وے، وچ شے کائی نہیں۔ ہن تہانوں میں جا کے وکھائینا جتھے بنی پئی ہے نا، او تہانوں وکھائینا، او ویکھ بنی پئی ہے، او وکھائینا تہانوں، او کیہو جئی ہے، اوندے وچ بھلا کتنے پرسنٹ ایہہ ہے، او تینوں پک نہ ہو جاسی گیا۔ شکریہ جی۔ ہن بنی پئی 1429 وکھائینا، اگے تہانوں وکھائی ہے نا کھڑوتی ہوئی۔ ایہہ آ وکھاؤ بے کیمرہ مین۔ آ چھلیاں وکھاؤ جی، آ 1429 دی چھلیاں۔ ایتھوں ہن جیہڑی مرضی چا لو۔ آ ویکھو، آ اتوں، آ ویکھو، آ ساری وکھاؤ۔ آ 1429 بی نے۔ آ اگاں، اگاں ادھر لایا۔ ایدھر وگ جانے آں جی، آؤ بھائی۔ جتھوں مرضی، آ ویکھو۔ آ ویکھو، آ ساری ہیٹھوں وکھاؤ۔ اتوں ایندا جیہڑا اتلی پاس ہے نا، اوتھوں ایہہ چھلیاں کئی لگی ہوئیاں، کونی ہے، گونی ہے۔ ایندے وچ کاشا وی نہیں۔ ایہہ کم از کم نا فی ایکڑ 15 توں 20 من اس وجہ توں کوئی نہیں، فی ایکڑ۔ ایوریج کی نکلدی ہے، او توں بعد دساں نا تہانوں۔ اس وجہ توں جو کہ ویکھو نا، ساری آ ویکھ لو، آ ساریاں اینج ہی نے۔ کائی چھلی ورلی جیہڑیاں سائیڈاں تے لگی ہوئی ہے نا، اوتھوں کجھ ول اے، وچوں ساریاں ہی نے۔ ایہہ 1429 بی نے۔